تیرے حسن جمال دمل کہنی عمر بھائی تمہارے حسن کی تعریف تھی نہیں رہے صدیق بھائی کیا لکھے انہوں نے اگر تیرے حسن کی کیا تعریف کراں تیرے حسن جمال دمل کہنی خود رب کے قرآن اندر تیرے قرب کمال دمل کہنی کائنات جبہو لجپال بٹھم پر تائیں لجپال دمل کہنی توڑے کل کائنات آفیز رلے تیرے ہک ہک وال دمل کہنی آدھے مانگ رب تون دے یار دینا ہنج ڈھان تو پہلے دے دے ہر کسی دے منگن دا طریقہ اپنا ہے کوئی کہے انداز نال منگ دے کوئی کہے انداز نال منگ دے کوئی کہے رنگ جو منگ دے کوئی کہے ویس جو منگ دے ہر کسی دا منگن دا رنگ اپنا ہے مگر یار نے لکھے یار دی گال لکھی ایسی یار دی بات لکھی ایسی کیا لکھے ایسی آدھے تیرا منگ رب تون دے یار دینا ہنج ڈھان تو پہلے دے کوئی مراقبے ہنجو سٹیندہ بیٹھے کوئی دعائیں چنیر وہندہ بیٹھے کوئی یار کو درود و سلام پہنچا کے روزہ بیٹھے کوئی کتھا بیٹھا رو دے کوئی کتھا بیٹھا رو دے یارا تو خوش نصیب ہیں حضور دی محفل اج ملیدہ بیٹھی آدھے منگ رب تون دے یار دینا ہنج ڈھان تو پہلے دے بھاوے نیت نماز قیامت منگ او بہن تو پہلے دے مقسوم نصیب مسافر دا انہیں رہن تو پہلے دے کوئی جتھے آمر رزق خدا دی لہن تو پہلے دے اگر تو غور کرے اسے صبح سویر جنہیں ویلے گھوسلے دے وچوں پرندہ نکل دے خالی پیٹ ہوں دے اے انسان ہے ڈی کو بھی کمان دے رات کو بھی کمان دے مگر پیٹ بلا بھی نہیں بھریندہ مگر تو سبق حاصل کر پرندے کون وَمَا مِن دَابَّةٍ فِي الْأَرْضِ إِلَّا عَلَى اللَّهِ رِزْقُهَا رب نے فرمایا میرا پرندہ میرا پرندہ جانور جنہوں گھوسلے جو نکل کے اپنے رزق کی تلاش نکل دے خالی پیٹ ہوں دے خالی ڈھیڑ ہوں دے جنہیں شام تھی دیئے مغرب کی آزان تھی دیا پیا انہیں ڈٹھا ہو سی تو سام تجربے کار بزرگ بیٹھے ہوئے عمر رسیدہ جوان بیٹھے ہوئے بزرگ بیٹھے ہوئے پرندہ جو ہی آزان مل دیئے گھرے والے پاسے لوٹتا پیا ہوتا یہ نہیں لوٹتا تو انسان نہیں لوٹتا رات کو 12 بجے دے 1 بجے دے ساری رات کام کریں دے ساری دیہار کام کریں دے بلاویا دے کوئی حال کہنے کوئی حال کوئی نہیں جرا پرندہ ہے روزی بھی کمی دے روزی بھی تلاش کریں دے رزق بھی پلیں دے اللہ دا شکر بھی کریں دے اللہ دی حمد بھی کریں دے اللہ اکبر نعرہ رسالہ نعرہ خلافہ خدمت مصطفیٰ شان مصطفیٰ بہت خوب ماشاءاللہ بہت کمال اللہم جنویلے انسان اللہ دی حمد کریں دے اور رزق منگے خدا کو رب مہربانیاں فرما دے کیوں کہ رب نے فرمایا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اے انسان میں تیرے نال پیار کرے نا تو میرے نال پیار کرے نہیں کہ کوئی نہ تیری 70 ماما تو زیادہ پیار میں کرے نا جہان جبول دا صحیح یہ ہی ہو جی کہ پیار کرے دا ہوئے مانا راز سیوے کئی مہینے لگوے کئی سال لگوے کئی